حضور صلی اللہ علیہ وسلم فرمایا 70,000 لوگ بغیر و حساب و کتاب جنت ویس بخاری تے مسلم بغیر و حساب و کتاب جنت ویس اچھا یہ گال فرما کے سرکار گھر چلے گئے جلے گھر گئے آپ تھوڑی دیر بعد واپس آئیں تے صحابہ کرندے بیٹھن گالی بغیر و حساب و کتاب جنت بغیر یار بغیر و حساب و کتاب ساکو تا میں گال لگ دی پئی اگر تھوڑا جہاں نقشہ آکھو تا سناواں یہ تو کو گرمی محسوس تھیندی ہے گرمی تھیندی بخاری دی حدیث سے حضور صلی اللہ علیہ وسلم فرمائے اے گرمی جلے 50-55 یعنی سارے مطابق تھیندے ڈگری جہنم نے نا عرض کی تھی مالک کو یا اللہ میرے اتنی گرمی ہے جس ویلے شدت پکڑیں دی گرمی تے میری ایک دیوار بئی دیوار کو کھاون پائے ویندی ایک دیوار بئی دیوار کو کھان دیے میں اپنے آپ کو برقرار نہیں رکھ سکتی میں خطرہ ہے کہ میں دیواراں تروڑ کے کتھائیں میری وسعت نہ تھی وجہ میں ود نہ ونیا میں اپنی حدہ نہ تروڑ باواں یا اللہ اتنی شدت گرمی ہے میرے مالک نے فرمائے تو ایک ساہ گھن گدا کر کیا گھن گدا کر ایک ساہ گھن گدا کر بخاری دی حدیث جس ویلے او جہنم ہاں کریں دیئے اون ویلے پوری زمین تے گرمی تھی ویندی ہے جڑی گرمی موجود ہے نا گرمی شدت بندے اندروں لکے بیٹھے ہوندن باہروں نکل نہیں سکتے پکھے ایسی چلائی بیٹھے ہوئے ہوئے لگی بھی ہوندی بڑی گرمی یہ جہنم دا صرف ایک کو ساہ ہی وے جس ویلے او جہنم ساہ اندر گن دی واپس چھکین دی میرے حضور نے فرمائے اون والے زمانے سردی تھی ویندی او ساہ گھنے تے گرمی ایک کو ساہ ہی وے تے اگر چھکے تے سردی دا موسم تھی ویندی تو اندہ اے کوئی قصہ کسولی نہیں بخاری دی حدیث سنے دا پیاں تو سبحان اللہ تے آکھو نا میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمائے جس ویلے حشر دا میدان رکھ سی نا حشر دا میدان حشر دے میدان اچھ کوئی بندہ اتنی گرمی ہو سی شدت دی کوئی بندہ اپنے جناب اے لو تک بڑھا کھڑا ہو سی اپنے پسینے چھ کوئی سینے حضور تاڑے یہ پیسے جو تسان ساکوں سن گی داتا جزاک اللہ جی یہ تشریف اور رقصو سارے دوست درود شریف پڑھو چاہ صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ اچھا سے او جس ویلے حشر دا میدان ہے کوئی بندہ اپنے پسینے دے نال اے تک لو تک بھریا کھڑے اتنا سورج قریب ہے ان دے کولو بعد کوئی سینے تک ہے کوئی گھٹنے تک ہے کوئی ٹکنے تک ہے کوئی حشر دے میدان ہے صرف اتنی گرمی لگ سی جو ان دے چہرے تے پسینہ آسی تو ای میں ہاتھ پیرے سی چاہے دے ای میں تے کچھ لوگ یہ جائیں اسن جڑے حشر چالی پہنچے کہنا اسن ونیو جنت سمجھ آئیے کہ کہنا اللہ کرے سمجھ آونے اللہ کرے سمجھ آونے